أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دائی مدد اللہ دی تے فتح نصیب ہوئی تے تھیو نے لوگ وڑ دے اللہ دے دین وچ فوجاں دیاں فوجاں تاں پاکی بول نال رلا کے صبح اپنے رب دی تے بخشش منگ اس تو ہن امت دے قصور معاف کراؤ ضرور ہو مڑ مڑ توبہ مندا ہے.